آؤ میں اور اگے لے چلنا اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق اے پڑھیا کرو الفاظ اللہ پاک جناتوں عصوب تو ہر قسم دے سایہ تو محفوظ رکھے گا اور میں اور اگے لے چلنا وَقُرْ رَبِّ اعوذ بک من حمزات الشیاطین وَاعوذ بک رب ان یحضرون ہے پڑھو اللہ پاک اپنی رحمت نہ شفا ماتا کرے گا اور سورۃ الفاتحہ پڑھو کر دے اندر سورۃ البقرہ پڑھو کر دے اندر سورۃ بقرہ دی آخری دو آیتاں پڑھو کر دے اندر آیت الکرسی پڑھو کر دے اندر اپنے اوپر پھوکا مارو اللہ جادو دے سارے اصلی زائل کر دوے گا نہیں اور اگے لے چلنا حدیث صحیح البخاری دے اندر آقا فرمان دینے من تسبحا بسبع تمارات اجوت لمز یزرہو ذالک اليوم سم ولا سحر جیڑا بندہ 7 کھجورا اجوا دینے کھا لیندے اللہ پاک سارے دن اندر انہوں سپ دے سیر کولوں بھی بچا لیندہ جے تے جادو کولوں بھی محفوظ کر لیندہ جے